تے بانی شادی خانہ آبادی مہر ساجد علی سرپال صاحب، جملہ سرپال صاحبان۔ ہک ہور رباعی چار مصرعے حافظ صاحب دی موجودگی تہاڈی نذر کریندا پیاں۔ ہو سکدا ہے دوستاں دا ذہن مائنڈ بن جاوے کہ پروان پاک صحن میں چرتی رہی نماز۔ اے تھوڑی ایکو گھٹ کر دے یار۔ پروان پاک صحن میں چرتی رہی نماز، یوں جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ جی بسم اللہ، اتنی ساری گل ہے جی۔ جی بسم اللہ، بہت شکریہ میرے محسن جناب مہر قاسم کالوانہ صاحب، پنجابی ادب دا بہت بڑا نام، تشریف فرما ہن۔ انہاں دی اجازت طلب کریندے ہویاں، انہاں دی محبتاں دی نذر کہ پروان پاک صحن میں چرتی رہی نماز، یوں جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ منگلا صاحب، حیرت زدہ ہیں آج تک ساری عبادتیں، حیرت زدہ ہیں آج تک ساری عبادتیں، خنجر تلے حسین کو پڑتی رہی نماز۔ بسم اللہ جی۔ پروانہ صاحب، بہت ساریاں محبتاں۔ جناب ڈاکٹر شہادت علی صاحب، مہر غلام مصطفیٰ پروانہ صاحب، استاد علی عباس وٹو صاحب، استاد حافظ عابد صاحب، مہر ساجد علی سرپال صاحب، اج دی تقریب دولا، جناب مہر محبوب سرپال صاحب، ملک شاکر حسین کھوکھر صاحب، بسم اللہ جی، بیٹھے جی، بہت مہربانی۔ سائیں، جملہ احباب دی نذر ہک دوہڑے توں اپنی حاضری دا مڈھ بنینا کہ ہتھ عاقب رب توں پھاس گیا اے، ہن ڈوئی کریے یا تری کریے۔ جی بسم اللہ۔ تھوڑی جہی ہل جل جیہڑی ہے نا، او سانوں بڑا تنگ۔ بسم اللہ جی، بیٹھا جی، بہت شکریہ۔ آ جیہڑے مووی دے پچھوں بیٹھے نے دو چار بھرا، بڑے گھر چ کدی نہیں آپس وچ بولے چلے۔ بھرا دی شادی آہی، خوشی دا موقع آہی، انج پکے ہو کے بڑے نہ بہو آ۔ جی بسم اللہ، سدا سلامت رہو، انشاءاللہ ہنے ماحول ہی ہور ہونا ہے۔ تسی انیاں جھاکاں کیتی بیٹھے ہو، میں اسے توں پیا آہدا کہ ہتھ عاقب، بسم اللہ حضور، ہتھ عاقب رب توں پھاس گیا اے، ہن دوئی کریے یا تری کریے، جیویں دل لئی کول آئے وقت دا شاہ، اعتراض کری یا سی کریے۔ بسم اللہ حضور، بہت شکریہ جی مولانا صاحب، بہت نوازش۔ سائیں بسم اللہ، ہتھ عاقب رب توں پھاس گیا اے، ہن دوئی کریے یا تری کریے۔ بسم اللہ حضور، بہت شکریہ۔ ہن دوئی کریے یا تری کریے، جیویں دل لئی کول آئے وقت دا شاہ، اعتراض کری جداں سی کریے۔ تے ہر منہ تے بکل خلوص دی اے۔ سرپال صاحب، ہر منہ تے بکل خلوص دی اے، پہچان کسے دی کی کریے۔ اوئے او کملا سمجھ کے لٹ لیندا اے، جینوں مخلص سمجھ کے جی کریے۔ اتنی ساری گل آہی، راوی دے بندے ہو، سمجھاں تہانوں ساریاں۔ اے سامنے والے بھرا، اے کھبے پاسے والے بھرا، تھوڑی جہی محبت کیتی، اے بندے تے رل گئے نال، تساں تھوڑا جہا ذہن رلاونا اے۔ بھائی جان، میں عرض کریندا پیاں کہ پہچان کسے دی کی کریے، او کملا سمجھ کے لٹ لیندا اے، جینوں مخلص سمجھ کے۔ منگلا صاحب، دور کتھے اپڑ گیا اے، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے۔ جی بسم اللہ۔ بھائی جان توجہ کرنی اے، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے۔ نمبردار صاحب، اج کل اعتبار مرا دیندن۔ او بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دے۔ حافظ جی بہت شکریہ۔ بسم اللہ جی، استاد علی عباس وٹو صاحب بہت نوازش، بھائی غلام مصطفیٰ پروانہ صاحب، بھائی جان سامنے والے بھرا، ہولو ہولو انشاءاللہ جیہڑے پچھے بھرا بیٹھے ہن، او ہولو ہولو تشریف لئی آمدن، منجیاں چا کے، کرسیاں چا کے، جیویں جیویں واہ لبھدی اے۔ توجہ کرنی اے، اج کمپٹیشن ہی بڑا وڈا اے۔ سائیں توجہ کرنی اے کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، قرباناں صاحب، اج کل اعتبار مرا دیندن بندے، رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور وچ بھائی جان، تہاڈی واسطے محنت پیا کرینا، اس دور وچ عاقب سانگیاں دے، ہو سکدا ہے اس تے تسی نہ بولیا تے میرا آخری دوہڑا ہووے۔ میں منت من کے نہیں آیا بھئی میں راوی تے کلام پیا سناونا ہے، میں روز سنائینا۔ اگر تساں اس توجہ نال، اس بوریت نال سنیا تاں ہو سکدا ہے اس توں بعد میں شعر نہ سنائیں، بھائی قاسم نوں سد لئیں۔ میں پوری محنت نال، پورے خلوص نال سنائیندا پیا۔ تسی انج سنو بے تکی نال تاں تہاڈی زیادتی ہے، مینوں جھنگ تک دکھ راہسی۔ سائیں، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن بندے، رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ بھائی واصف، اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن، او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا۔ اتنی ساری گل آئی بھائی جان، جوانیاں مانو۔ بسم اللہ حضور، بہت شکریہ، بہت مہربانی میرے وڈے بھائی، میرے محسن۔